اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ولتکن منکم امۃ یدعون الی الخیر ویامرون بالمعروف وینہون عن المنکر واولئک هم المفلحون۔ حضرات گرامی قدر، وقت کافی ہو چکے ہیں، میں ایک دو آیات پڑھ کے ایک حدیث پیش کر کے اجازت چاہوں گا۔ دنیا اندر بہتری بندہ ہوئے جڑا نیکی دی دعوت دوے اور بلائی تو روکے۔ حضرات صرف ایک حدیث، حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ الصلوۃ والسلام دے کول آئے اور آ کے ایک سوال کیتا، اور سوال دا جواب ہوئے جڑا مینوں بھی چاہید ہے تے تہانوں بھی چاہید ہے۔ اے پروگرام کانفرنس سب کچھ کرانے دا مقصد اے وے کہ اللہ سانو جنت دے دے، جہنم تو بچا لے۔ تے حضرت عقبہ بن عامر نے نبی علیہ السلام کولو ایک بڑا ہی جامع سوال کیتا، آقا من نجا، نجات کس طرح ملے گی؟ تے نبی علیہ الصلوۃ والسلام نے تین چیزاں بتایا۔ حضرات آئیے غور فرمانا، آ تین چیزاں نوٹ کر لو پھر میرا سلام ہے۔ پہلے نمبر تے آپ نے فرمایا امسک علیک لسانک، اپنی زبان نو قابو اندر رکھی، اپنی زبان نو روک کے رکھی، سنبھال کے رکھی۔ اے جدو زبان دا تذکرہ اللہ نے وعید قرآن اندر اعلان فرمایا، اللہ ذو الجلال فرمان دینے، اے میرے پاک محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، فرمایا یا ایہا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما۔ کہتے اللہ زبان دے بارے وعید فرما رہے نے، اینا مومنہ نو اس بات تو اگا پہ کر دینے، فرمایا الیوم نختم علی افواہیم و تکلمنا ایدیہم و تشہد ارجلہم بما کانوا یکسبون، اور تیرے کندھیاں تے بیٹھے نے بندے خدا، اور تیرے کندھیاں تے بیٹھے نے بندے خدا، اور لکھ دے نے تیری ایک ایک ادا، اور بندے آ تو ڈائری سمجھ کے لکھا، ورنہ حشر نو دینی یا رب نے سب نو دکھا۔ اللہ دے نے الیوم نختم علی افواہہم، اس زبان نو تالے لگ جان گے قیامت دے دن، وا تو کلمنا ایدیہم ساڈے ہاتھ کلام کرن گے، وا تشہد ارجلہم ساڈے قدم تے کلام کرن گے۔ اللہ ساڈے ذریعے اے محفل اندر، پوریا محفل اندر جاندا رہیا، اے ہاتھ بول کے کہن گے اللہ ساڈے ذریعے یتیماں دا مال قصب قبض کردا رہیا ہوئے۔ حضرات آج زبان دے ذریعے جڑا اج اسی بڑا ہی ہوشیار بن جانے ہاں، اگلے بندے نال جھوٹ مار کے اپنا اعتماد بنا کے اسی آنے ہاں بڑے ہوشیار ہو گئے ہاں، اے جی صاحب بڑا وڈا کام کر لیا، اونے ساڈی گل من لئی ہے، لیکن کل قیامت دا دن ہوئے گا الیوم نختم علی افواہہم، اے زبان نو تالے لگ جان گے، زبان گنگ منگ ہو جائے گی، نہیں بول سکے گی، تیرا میرا جسم دا ایک ایک حصہ بول کے تیرے میرے گناہوں دی گواہی دے گا، رب دے سامنے تیرے میرے ایک ایک کیتا جرم اللہ دے سامنے کھول کے آ جائے گا۔ پہلا عمل امسک علیک لسانک، زبان نو قابو اندر رکھنا ہے۔ دوسرا عمل ولی سال کا بیتو کا، اپنے کار اندر فارغ وقت گزارے۔ اور تیسرا عمل فرمایا وب کی اللہ خطیاتی کا، اگر کسی وقت گناہ ہو جائے، غلطی ہو جائے، رب دے سامنے اللہ دے ڈر خوف تو آنسو تو بہالا ہے، اللہ تیرے گناہ بھی معاف فرما دیں گے، اور رب آ تین عمل کرنے والے نو جنت بھی عطا فرما دیں گے۔ اللہ کو دعا ہے اللہ سانو سارے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔